کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں، کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں، چما روزے دی جالنو، چما روزے دی جالنو، کدے اکھیاں تلاواں میں، کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں، جنا گلیاں چو لنگ دے سو، جنا تھاواں کھلون دے سو، جنا غاراں چ امت لئی، جنا غاراں چ امت لئی، تسی دن رات روندے سو، او غاراں ویکھ آواں میں، او تھاواں ویکھ آواں میں۔ درود پاک پڑھیں، الصلاۃ والسلام۔ کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں، چما روزے دی جالنو، چما روزے دی جالنو، کدے اکھیاں تلاواں میں، تیرے روزے تیامہ میں، ایہو ہے آرزو میری، تیرے قدماں چ سر ہووے، تیرے قدماں چ سر ہووے، کرے پرواز روح میری، تیرے قدماں چ سر رکھ کے نہ زندگی بھر اٹھاواں میں، تیرے قدماں چ سر رکھ کے نہ زندگی بھر اٹھاواں میں، کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں، میں اس قابل تے نہیں آقا ہوا مسنال روزے دے، مگر میرا بھی دل کردہ، مگر میرا بھی دل کردہ، تیرے اس پاک روزے تے دروداں تے سلام دے، پرو کے ہار پاواں میں، دروداں تے سلام دے، پرو کے ہار پاواں میں، کرو منظوریاں آقا کدوں روزے تیامہ میں۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین، سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔
انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام زی احتشام، اج رمضان المبارک دا تیسرا جمعۃ المبارک اور 17واں روزہ ہے۔ ادھے تو زیادہ رمضان المبارک گزر چکے آئے۔ کریم خالق و مالک دی پاک بارگاہ دے اندر التجا کر دیاں مولا، اگر گزرے ہوئے روزیاں وچ ساڈے کولوں جیڑیاں غلطیاں خطاواں ہوئیاں نے، اپنے محبوب دے صدقے معافی عطا فرما، اور آئندہ روزے جتنے رہ گئے نے انہاں دے اندر نیک کم کے کر کے اپنی رضا حاصل کرن دی توفیق عطا فرما۔ برادران عزیز وقار، حسن اتفاق دے نال 17 رمضان المبارک نو بھی اسلامی تاریخ دے اندر بڑیاں نسبتاں حاصل نے۔ سب تو زیادہ مشہور و معروف نسبت 17 رمضان المبارک دی یہ ہے کہ اس تاریخ نو اسلام اور کفر دی پہلی جنگ غزوہ بدر ہوئی ہے، جس تے وچ رب نے نکھیڑا کر دیتا ہے، رب نے ونڈ کر دیتی ہے کہ جس دے نال خدا دی ذات ہوئے، ساری کائنات اس دی دشمن ہو جاوے، تاویں کوئی اس دا نقصان کر سکدا نہیں۔ فتح اس نو مل دی ہے جس دے نال سونے رب دی ذات ہوئے۔ دوسرا 17 رمضان المبارک نو مستند حوالیاں دے نال فتح مکہ، اللہ تعالیٰ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ دے اتے فتح عطا فرمائی، وہ بھی 17 رمضان المبارک۔ اور اس تو بعد ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا یوم وصال، یوم وفات، وہ بھی 17 رمضان المبارک ہے۔ انہاں تیناں مناسبتاں دے نال اسی انشاءاللہ العزیز اج گفتگو کرانگے۔ سب تو پہلے غزوہ بدر تو سٹارٹ کر دیاں، غزوہ بدر تو آغاز کر دیاں۔ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ایک پکا اصول عطا فرما دیتا، ایک قانون عطا فرما دیتا۔ اے دنیا والے ہو، اگر تسی چاندے ہو دوہن بلندی نصیب ہو جائے، دوہن عزت مل جائے، کامیابی دوہڈے قدم چم لوے، اس دا طریقہ سن لو، وَأَنْتُمُ الْآلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ، اگر تسی سچے اور پکے ایمان والے بن جاؤ، خدا دا وعدہ دوہڈے نالے، رب ساری کائنات تے بلندیاں عطا فرما دے گا۔ مومن بن جاؤ، ایمان والے۔ اس تو اگلا سوال یہ ہے کہ مولا کلمہ تے اسی سارے پڑھ دے ہاں، او دے باوجود اسی کافران دی ایک دھمکی تو ڈر وینے ہاں، کلمہ پڑھ کے اسی دب کے رہ وینے ہاں۔ مولا سن اے دس دے ایمان کے ہے، تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایمان دا معیار دس دیتا، فرمایا لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اے کلمہ پڑھنے والے ہو، اس ویلے تک تہاڈا ایمان مکمل ہی نہیں ہو سکدا جدوں تک اپنے والدین نالوں ود کے، اپنی اولاد نالوں ود کے، اور ساری کائنات نالوں ود کے آمینہ دے لال دی ذات نال پیار نہ کر لو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق چاریہ، نعرہ حیدری، یا علی، نعرہ غوثیہ، یا غوثیہ۔ برادران گرامی قدر، پتہ ہی چلیا بلندی اور عزت اگر حاصل کرنا چاہنے آتے اس دے واسطے معیار ہے ایمان، کامل ایمان والا۔ اور برادران گرامی قدر، کامل ایمان والا کون ہوئے گا؟ کس دے ایمان نو اللہ دی بارگاہ دے اندر شرف قبولیت نصیب ہوئے گا،
میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ نو ویکھ لو، حضور دے صحابہ کرام دا حضور دے نال پیار ویکھ لو۔ ہر صحابی نے یہی کائنات نو سبق دے دیتا ہے، بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کوثر، بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کوثر، جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا۔ ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، جڑا کملی والے دا وفادار ہے اوہی ساڈا یار ہے۔ اللہ کریم نے اپنے محبوب دے غلامانو حضور دے صحابہ کرام نو اوکھا ویلا بھی وکھایا، سوکھے ویلے بھی آئے نے، تنگی ترشی دے ویلے بھی ویکھنے پے نے، رب دی بارگاہ دے وچوں راحتاں بھی نصیب ہو گئیاں نے، لیکن خدا دی قسم ہر حال وچ ویکھے گا میرے آقا کریم دے صحابہ کرام کھان واسطے کچھ ہے یا نہیں، یا محلات دے مالک نے کسے لمحے بھی انہاں دے دل دے وچوں محمد پاک دی محبت کم نہیں ہوئی، بلکہ ہر لمحہ اپنے آقا کریم دے نال محبت والا تعلق قائم رکھیا۔ غزوہ بدر نو اگر ویکھیا جاوے خدا دی قسم بظاہر بڑے مشکل حالات نے، گرمیاں دا موسم ہے، سورج اگ برسا رہا ہے، خدا دی قسم اپنے گھر نو چھڈ کے جانا بڑا اوکھا جہا کم ہوندا ہے، اور چھڈ کے ٹر جانا کس گل دے واسطے؟ کوئی تجارت واسطے نہیں جا رہے سن، غزوہ بدر والے مسلمان کوئی نفع کمان واسطے نہیں سن جا رہے، بلکہ کفر اور اسلام دی پہلی لڑائی انہاں دے سامنے ہے۔ اس تو پہلے کوئی جنگ نہیں ہوئی، اس تو پہلے خدا دی مدد دا براہ راست انہاں نظارہ نہیں ویکھیا، اے نہیں پتا کہ ساڈے نال اوتھے کیڑا سلوک کیتا جاوے گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں لشکر اسلام نو تیار فرمایا، ہر صحابی نے عرض کیتا سونیا ساڑیاں جاناں بھی حاضر نے، ساڑے مال بھی حاضر نے۔ گویا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ زبان حال نہ اے پہ کہندے نے، میں تنوار دیواں میں منوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں۔ برادران گرامی قدر غزوہ بدر دا پیغام ہے، اے کائنات والیو مسلمان ایک پاسے 313 دی تعداد اندر نے، مقابلے دے اندر کافران دا لشکر 1000 دا بڑا وڈا لشکر ہے۔ مسلمانہ دی حالت کی ہے برادران گرامی قدر، انہاں دے کول گھوڑے بھی تھوڑے جائے نے، انہاں دے کول سامان خوراک بھی تھوڑا جیا، انہاں کول لڑائی دا سامان بھی کوئی نہیں، تلواراں زیر تیر کوئی نہیں، کچھ بھی انہاں دے کول نہیں ہے، لیکن او دے باوجود ایمان دی طاقت نال ٹردے جا رہے نے۔ مقابلے دے اندر 1000 دا لشکر ہے، جنہاں ساریاں کول وافر مقدار بھی خوراک بھی موجود ہے، اسلحہ بھی موجود ہے، انہاں کول گھوڑے تے سواریاں بھی موجود نے، لیکن لشکر خدا تے خدا دی محبوب دی مدد تے بھروسہ کر کے ٹردا جا رہا۔ شاعر اسلام بولے ابو الاسر حفیظ جلندری بولے تے فرمایا، اے لشکر جڑا مدینہ پاک وچ محمد عربی دی قیادت وچ جا رہا، کائنات نے بڑے بڑے لشکر ویکھے ہون گے پر ایہو جہا سونا لشکر کوئی نہیں نظر آیا۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔ اس لشکر دا بھروسہ کس چیز دے ہوتے ہے؟ حفیظ جلندری کہندے نے، نہ تیر و تفنگ پر تکیا، نہ نیزے پر نہ بھالے پر، نہ تیر و تفنگ پر تکیا، نہ نیزے پر نہ بھالے پر، بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر۔ اللہ تے اللہ دے محبوب دی مدد تے بھروسہ کر کے بے سر و سامان اور روزے دی حالت وچ نکل گئے نے۔ راہ وچ جدوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مدینہ پاک وچوں نکل کے انہاں نوں چیک کیتا تاکہ
کوئی اگر کسی دے ذہن وچ کوئی غلط فہمی ہوے وہ واپس ٹر جائے. حضور نے سارے لشکر نو اکٹھا کر کے نا تے سرکار نے فرمایا تانوں پتہ اسی 313 بعض نے 312 لکھے نے. ایک انہاں دے وچ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جس وقت لشکر تیار ہوندا پیا نا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان غنی نو ویکھیا. حضور دی شہزادی اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زوجہ وہ بڑی سخت بیمار نے. حضرت عثمان غنی نے دے باوجود تیاری کر لئی. میرے آقا کریم نے ارشاد فرمایا اے عثمان تو اپنے گھر رہے, تیرے تو سوا تیری زوجہ دی دیکھ بھال کرنے والا کوئی نہیں. کہندے نے یا رسول اللہ اگر میں گھر رہ جاواں گا جہاد دے ثواب تو محروم رہ جاواں گا. اللہ دے یار نے فرمایا اے عثمان محمد پاک تیرے نال وعدہ پیا کر دے تیرا نام بدر والے صحابہ دے اندر بھی لکھیا جائے گا, تینوں مال غنیمت وچ بھی حصہ دیتا جائے گا. جدوں اللہ پاک نے فتح عطا کر دیتی واپس لشکر اسلام آ گیا تے حضور نے مال غنیمت بھی حضرت عثمان غنی نو حصہ دے دیتا ہے. کسے صحابی نے بھی اعتراض نہیں کیتا کہ یا رسول اللہ اپنا داماد ہے گھر بیٹھے حصہ دے دیتا ہے. صحابہ نو پتہ ہے محمد پاک نو اللہ کریم نے شریعت دا مالک و مختار بنا دیتا ہے. کسے دا جہاد اگر قبول نہ کرن او دی جنگ وچ شرکت دے باوجود بھی قبول نہ کرن او دی نیت ٹھیک نہ ہوئے اور کسے نو گھر رکھ کے منع کر کے بھی جنگ دا ثواب دے دے محمد پاک جان دے نے کیڑا کیڑی نیت دے نال ارادہ پیا کردا ہے. جس وقت مدینہ طیبہ دے وچوں باہر نکلے نے حضور نے صحابہ کرام نو دسیا ساڈے حالات اس قسم دے نے, میں کسے نو کسے غلط فہمی وچ نہیں رکھنا چاہندا. جیڑا سچے دل دے نال آنا چاہندا ہے او میرے نال آ جاوے. جس نو گھر بار پیارا ہوے, جس نو اپنی فصلاں اور اپنی جائیداد نہ پیار ہوے, اپنی زندگی نہ پیار ہوے, وہ اتھو ہی واپس ٹر جاوے. حضور دے صحابہ کرام دے وچوں سب تو پہلے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جس مقام تے بھی ویکھیں گا صدیق اکبر پہلے نظر آئے گا. خلافت اندر اول, عبادت وچ اول, یار غار ہونے چ اول ہے, یار مزار ہونے وچ اول ہے. برادران گرامی قدر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہو گئے نے. عرض کردے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہاڑا اشارہ ہوے گا اساں اپنی جاناں نچھاور کر دیواں گے. کملی والے ساڈے کو پوچھن دی تے لوڑ کوئی نہیں. کیا پیش کرے آقا کیا چیز ہماری ہے, کیا پیش کرے آقا کیا چیز ہماری ہے, یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے. عرض کردنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے میرے علی تے گل کوئی نہیں, اتھے تے ونڈے ہوئے کچھ نہیں ہے. اشارہ تو ہاڈا ہو جائے گا, جاننا ساڑیاں حاضر ہو جان گیاں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دعا دیتی ہے, فرمایا بیٹھ جاؤ. اور کوئی اپنا جذبہ پیش کر دے وے, اور کوئی مشورہ دے دے وے. حضرت سیدنا فاروق اعظم عمر بن خطاب کھڑے ہو گئے نے, ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا جڑی گل ابو بکر صدیق نے کیتی ہے عمر بھی اس سے گل دیتے مہر لگا رہے آئے, میں بھی اس سے دی تائید کردہ پیا. یا رسول اللہ اگر کافر مقابلے وچ آ جاون اسی سامان وال نہیں ویکھاں گے, گھوڑیاں تے ہٹھاں دی تعداد وال نہیں ویکھاں گے, بلکہ رب دے یار دے اشارے وال دے جاواں گے. یا رسول اللہ دیر کسے گل دی نہیں ہے, اسی تے فوراں تیار ہاں. سواریاں ہیں یا کوئی نہ, گھوڑے ہیں یا کوئی نہ, کھان پین دا سامان ہے یا کوئی نہ. سونیا جدوں تساں ساڈے نال ہو پھر سن کسے ہور شے دی لوڑ کوئی نہیں. میرے آقا نے دعا دیتی ہے, فرمایا اے عمر اللہ تیری اس جذبے دے اندر برکت عطا فرماوے. لیکن جے کوئی ہور نے جنہ دی میں گل سننا چاہنا, میرے آقا دے صحابہ کرام سمجھ گئے نے کہ حضور مدینے دے مقامی صحابہ دی گل ویکھنا چاہندے نے, کیونکہ حضرت عمر بھی مہاجر صحابی نے, حضرت صدیق اکبر بھی مہاجر صحابی نے. اے دوویں
او صحابہ نے جڑے مکے وچوں میرے آقا دے نال ہجرت کر کے آئے سن، رب دے یار دے نال پہلے ہی گھر بار چھڈ کے آ گئے سن۔ جدوں انہاں دوواں نے اپنی گل پیش کیتی ہے، حضور نے فرمایا میں کسے اور دی رائے لینا چاہنا۔ اس ویلے انصاری صحابہ نو پتہ لگ گیا حضور ساڈا جذبہ ویکھنا چاہندے نے۔ حضرت مقداد انصاری میرے آقا دے صحابی کھڑے ہو گئے نے، کہندے نے یا رسول اللہ ہن سن پتہ لگ گئے کہ تساں ساڈے نال گل کرنا چاہندے ہو، اسی تے احترام دی وجہ تو نہیں سا کھڑے ہو رہے کہ جتھے ابو بکر موجود ہوئے اور کسے دی کی مجال ہے کہ او گل کر جاوے، جتھے عمر موجود ہوئے انہاں دے سامنے اسی کیویں کھڑو کے گل کر سکدے ہاں۔ یا رسول اللہ اگر ساڈے کولوں پوچھنا چاہندے ہو تے سونیا سن لو، اسی موسیٰ علیہ السلام دی قوم دی طرح نہیں کران گے کہ جدوں اللہ دی طرفوں پکے پکائے کھانے کھان دی واری آوے بھج بھج کے آندے نے، منو سلوا لے کے ٹر جاندے نے، لیکن جدوں جنگ لڑن دی واری آندی ہے او کہندے نے اذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ موسیٰ علیہ السلام دی قوم نے آکھیا اے موسیٰ جڑا رب اتنا طاقت والا پکے پکائے کھانے بھیج سکدا ہے اونوں ہی آکھو کافراں نوں آپے مار دے وے، سن کیوں مرواندے ہو؟ یا رسول اللہ اسی موسیٰ علیہ السلام دی قوم دی طرح بزدلی دا اظہار نہیں کران گے۔ یا رسول اللہ اے تے تسی جنگ تے جان دا حکم دیندے پئے ہو، ایدے وچ تے دو صورتاں موجود نے، یا شہید ہو جاواں گے، اگر شہید ہو گئے تاں وی گھاٹے والا سودا کوئی نہیں ہے، اللہ اس زندگی نال چنگی زندگی عطا فرمائے گا۔ یا رسول اللہ اگر بچ کے آ جاواں گے پھر ثواب بھی ملے گا، مال غنیمت بھی ملے گا۔ سونیا ایدے وچ تے دوویں چانس موجود نے، جان جا بھی سکدی ہے، زندہ بچ کے بھی آ سکدے ہاں۔ سونیا اگر اشارہ کر دیو اسی سمندر وچ چھلانگا لان تے بھی تیار ہو جاواں گے، پر بزدلی دا اظہار نہیں کران گے۔ گویا میرے آقا دے صحابی حضرت مقداد انصاری کہندے ہیں یا رسول اللہ کرو تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ یا رسول اللہ اسی ایک جانتے کہ اسی ساری کائنات تہاڈے نام تو قربان کر سکتے ہیں۔ حضور نے جدوں انہاں دا جذبہ سنیا دعا دیتی ہے، حضرت مقداد نے اپنی گل اجے جاری رکھی ہوئی ہے، کہندے نے یا رسول اللہ اے تے اسی مقابلہ کرن جا رہے ہیں نا انساناں نال، غور کرنا جذبہ صحابہ کرام دا۔ یا رسول اللہ اسی انساناں نال مقابلہ کرن جا رہے ہیں جڑے نظر آندے نے، سن پتہ ایتھوں تلوار آندی پئی ہے، ایتھوں تیر آندا پیا، اپنا دفاع بھی کر سکتے ہیں، انہاں مار بھی سکتے ہیں۔ اللہ دی قسم ہے سونیا اگر تسی حکم دیو نا کہ جنہ نہ مقابلہ کرنا جڑے نظر ہی کوئی نہیں ہوندے، کوئی پتہ نہیں تلوار کدوں آ جائے، تیر کدوں آ جائے، اسی حملہ کتے تے کرنا، جنہ نہ مقابلے دا حکم دیو تے سونیا پھر بھی کنڈ نہیں دکھاواں گے، سینہ حاضر کر دیواں گے۔ اچھا اس سے موقع دیتے حضور دے دو صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بڑے عزت والے صحابی نے، غزوہ بدر دے ویلے انہاں دی عمر 16 سال، سعد بن ابی وقاص، اور اے او جلیل القدر صحابی نے کہ غزوہ بدر تو بعد غزوہ احد دے اندر جدوں کافراں نے یلغار کر دیتی ہے تے حضرت سعد بن ابی وقاص انہاں اتے کافراں اتے تیر چلاندے پے نے۔ میرے آقا نے ویکھیا نا کہ حضرت سعد بن ابی وقاص دے تیراں دی وجہ تو انہاں مقابلے وچ آن والے کافراں دے پیر اکھڑ دے پے نے، مسلمان پاور وچ آ رہے نے۔ حضور آپ اپنے تھیلے وچوں تیر کٹ کے دیندے آئے تے فرماندے ارمے یا سعد فدا کا ابی و امی، اے سعد تیرے تے محمد دے ماں باپ قربان ہون، تیر چلاندا جا۔ ایک کوئی چھوٹا جا اعزاز تے نہیں جس نے میرے آقا فرما دے من تیرے تے میں محمد دے ماں باپ قربان ہو جاون۔ آج ساری کائنات حضور نو کہندی ہے یا رسول اللہ فدا کا ابی و امی، یا رسول اللہ ساڈے ماں باپ تہاڈے تے قربان ہو جان۔ میرے آقا نے دسیا جیڑا دین اتے پارا دے گا مصطفیٰ دیاں دعاواں اودے نال ہون گیاں، جیڑا دین دے دشمناں دا مقابلہ کردا جائے گا میں مصطفیٰ اودے نال حمایت کردا جاواں گا۔ اے حضرت سعد بن ابی وقاص جنہ دا نام عشرہ مبشرہ دے اندر ہے، 10 خوش نصیب صحابہ جنہوں اکٹھیاں میرے آقا نے دنیا اتے جنت دی بشارت عطا فرما دیتی ہے۔ حضرت سعد بن ابی وقاص آپ فرماندے نے میں آج 16 سال دا
میرا چھوٹا بھائی وہ آئی 13 سال دا حضرت عمر بن ابی وقاص حضور سارے لشکر والے دے گئے ساڑھے دوہاں براہماں لو سرکار نے جدوں نظر فرمائی نا تے فرمایا تسی چھوٹے ہو تسی واپس نہیں ٹر ویندے تسی چھوٹے ہو واپس چلے جاؤ حضرت سعد بن ابی وقاص فرماندے نے میری تھوڑی تھوڑی داڑھی مچھاں لانیاں پیاں میں عرض کیتا یا رسول اللہ میں تے وڈا ساراں میں تلوار ویکھ لو پکڑ سکدا میرے بازو بھی طاقت والے نے من اجازت عطا فرما دیو حضور نے فرمایا ٹھیک ہے سعد دہن اجازت ہو گئی لیکن اپنے چھوٹے بھائی نو گھر واپس بھیج دے اسی کوئی کھیل دے میدان وال نہ جا رہے اسی جنگ دے میدان وال جا رہے ہیں جتھے تیر تلواراں چلنے نے جتھے جان دی بازی لگ جانی ہے حضرت عمر بن ابی وقاص نے 13 سال دا بچہ اس نے جدوں حضور دے الفاظ سنے نے نا خدا دی قسم اکھاں وچ آنسو جاری ہو گئے نے حضور نو رو کے کہندے نے یا رسول اللہ اے میرے وڈے بھائی نو تساں اجازت دے دتی ہے عمر وچ تے اے میرے نال وڈا ہے لیکن جسم میرا ہے تے نو زیادہ مضبوط ہے میرے بازو بڑے طاقت والے نے ساڑھے دوہاں بھائیاں وچ مقابلہ کرا لو ساڑھی کشتی کرا لو اگر میں اپنے بڑے بھائی نو گرا دیتا تے میں نے بھی اجازت دے دینا حضور مسکرا پے سرکار نے ویکھیا اے کیسے جوان نے کیسے بچے نے جڑے اپنی جان قربان کرنے واسطے مقابلے پہ کر دینے مدینے چو باہر نکل دیں حضور نے وہ مقابلے دا میدان لگوا دیتا صحابہ ویدے پہنے کیسا عجیب نظارہ دوویں سکے بھائی آپس اس کشتی پہ کر دینے میں جڑا جت جائے گا وہ رسول اللہ دے نام تے قربان ہون دی اجازت مل جائے گی جدو دوویں بھائی قریب آئے 13 سال والا نکا بھی رہا 16 سال دے وڈے بھائی نو آدا تین تے اجازت مل گئی ہے بھائی جان دوہن تے سرکار نے ٹکٹ دے دیتا اور جنہوں ایک باری سرکار قبول کر لین انہوں رد سونا کدی نہیں کردا دوہن تے اجازت مل گئی ہے ہن جان بوجھ کے نا میرے کو ڈہ جاؤ کنڈ لوا لو تاکہ دوہاڈا بھی نمبر لگ جاوے میرا بھی نمبر لگ جاوے دوہاں پہلوانہ نے اس انداز نہ کشتی کیتی ہے وڈے بھائی نے جان بوجھ کے اپنے آپ نو گرا لیا کنڈ لا لئیے چھوٹا بھائی سینے تے بیٹھویا کہندا یا رسول اللہ ویدے پہ ہو میں کیڈا طاقتور ہاں کملی والے نے مسکرا کے دوواں نو اجازت عطا فرما دیتی ہے حضور اپنے لشکر نو لے کے چلتے جا رہے نے جدوں بدر دے میدان دے اندر پہنچن والے نے اتھے اے بھی میں تذکرہ کر دے ماں کہ بدر ایک کنویں دا نام ہے اور او بندہ جس نے وہ کنواں بنایا ہی اس دا نام بدر ہے بدر اس دا نام جس نے کنواں بنوایا اسلام تو کافی عرصہ پہلے دا وہ بندہ اجے اسلام دا پیغام نہیں آیا لیکن اس نے اس نیت دنال وہ کنواں بنوایا ہی کہ اتھو کوئی مسافر گزرے گا آپ بھی پانی پی لوے گا اپنی سواری نو بھی پانی پلا لوے گا گھر بھی لے کے جاوے گا اپنی ضروریات پوریاں کر لوے گا اگرچہ وہ اسلام تو پہلے دائے لیکن اس تے چنگے کم دی وجہ تو رب نے او دا نام قرآن وچ بھی ذکر فرما دیتا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ اس بدر والے میدان دے اندر ادھے تو پتہ چل دا اگر ہوئے بندہ اسلام تو پہلے دا او چنگا کم کرے رب دی بارگاہ دے وچ اس نو قبولیت نصیب ہو جاندی ہے تے اگر مصطفیٰ دا کلمہ پڑھنے والا اپنے معاشرے دے واسطے کوئی نیکی دا کم کرے اللہ اس نو کتنا نواز دے گا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم میدان بدر دے اندر پہنچ گئے سرکار تو پہلے کافران دا لشکر پہنچ چکے آئی کافران نے ویک تک کے جنگی پوزیشن دے مطابق جڑی محفوظ جگہ آئی انہاں او ویک لئی نیوی جگہ جتھے پکی مٹی آئی کافران اتھے ڈیرا لا لیا حضور جدوں پہنچے نے تے سرکار دے واسطے او جڑی ریتری زمین آئی صحرائی زمین او بچ گئی حضور نے اتھے جا کے اپنے صحابہ دے خیمے لگوا دیتے تے اللہ دے محبوب نے فرمایا اگرچہ بظاہر جاؤ ناندی پکی ہے بھئی پکی زمین ہوتے قدم صحیح جمدہ بندہ اگے پچھے ہو جاندہ ریتلی زمین ہوتے پیر سلپ ہو جاندے نے اگے پچھے بڑھنا مقابلہ کرنا مشکل ہو جاندہ لیکن اللہ دے محبوب نے فرمایا ادھے وچ بھی رب دی کوئی بہتری ہو سی اسی پریشان نہ ہوندے برادران گرامی قدر گرمی دا موسم ہے اللہ دے یار دے صحابہ میرے آقا کریم دے نال چل دے جا رہے نے بدر دے میدان اندر گرم ہوا چل دی پئی ہے لو دے تھپیڑے ہوندے نے حضور دے صحابہ روزے رکھ دے آ رہے سن لیکن اس دن میرے آقا نے روزے رکھن تو منع فرما دیتا حضور نے فرمایا سی مسافر واسطے روزہ رکھن دی رخصت ہوندی ہے اللہ دے یار نے خود بھی روزہ نہیں رکھیا حضور دے صحابہ نے بھی روزے افطار کر دیتے نے
اللہ دے سونے حبیب جدوں بدر دے میدان وچ گئے نے بدر دے میدان اندر گرمی دا بڑا زور ہے حضور دے صحابہ دے جسم پسینے نال شرابور نے بدر دی فضا بھی دعاواں پہ منگ دیئے یا اللہ آج میرے مہمان آئے نے آج میرے تے تیرے یار دے قدم آ گئے نے سونے اللہ موسم خوشگوار کر دے تاکہ میرے اتے میرے آن والے مہمان بھی خوش ہو جاون تیرے حبیب کے قدم جب میری اس خاک پر آئے تیرے حبیب کے قدم جب میری اس خاک پر آئے الہی سورج کو کہہ دے اپنا آگ برسائے یا اللہ سورج نو جو مٹھا کر دے سورج دیاں کرنا تھوڑیاں ہو جاون اگر مجھ سے ہوائے اگر ان کو مجھ سے ہوائے گرم آئے گی تو مجھ کو رحمت للعالمین سے شرم آئے گی اس زمین نے اپنے انداز دے اندر اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا مولا آج سونا موسم بنا دے تاکہ تیرے دین دا جھنڈا اٹھانے والے انہاں دے واسطے آسانیاں ہو جاویں اللہ دے محبوب نے اپنے لشکر نو تے جمع فرما دیتا ہے برادران گرامی قدر رات جدوں وقت آ گیا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے صحابہ کرام نے مشورہ کیتا ہے حضور دے واسطے ایک خیمہ بنایا جائے عریش بنایا جاوے جس دے کول پاسے پہرا دیتا جاوے کیونکہ جدوں تک قائد موجود ہوئے لیڈر موجود ہوئے سپہ سالار باقی ہوئے اس وقت تک فوج دے حوصلے سلامت رہندے نے اگر لیڈر موجود نہ رہے فوج تتر بتر ہو جاندی ہے حضور دے صحابہ کرام نے سرکار دے واسطے ایک خیمہ بنا دیتا ہے ایک عریش بنا دیتا ہے حضرت علی کو کسے نے پوچھیا اے علی تسو تے سی کائنات وچ سب تو زیادہ بہادر کون ہے حضرت علی المرتضیٰ نے فرمایا اگر میرے کو پوچھنا چاہتے ہو تے سب تو زیادہ بہادر ابو بکر صدیق دی ذات ہے انہاں جواب دیتا ہو دی وجہ کی ہے حضرت علی فرماندے نے حضرت علی نے فرمایا کہ بدر والے اس مقام تے جدوں حضور دا خیمہ بنایا گیا ہر کافر دی خواہش تھی کہ سب تو پہلے حضور نو ٹارگٹ کیتا جاوے مسلمانہ دے نبی دا نشانہ لیا جاوے ہر تیر دا رخ اس پاسے ہے ہر نیزے اس پاسے چل دے پہنے سارے صحابہ اپنی اپنی پوزیشن تے موجود نے لیکن صدیق اکبر جڑے نے خیمے دے آسے پاسے چکر لاندے جاندے نے کہندے نے یا رسول اللہ میرا دل کر دے سجے پاسے تیر آوے تاوی سینہ ابو بکر دا حاضر ہوئے کھبے پاسے تیر آوے تاوی سینہ ابو بکر دا حاضر ہوئے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاریا نعرہ حیدری یا علی نعرہ غوثیہ یا غوثیہ پیر سیال ماشاءاللہ تسی یاد کرا دیتا آج 17 رمضان المبارک حضرت خواجہ خواجگان خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دور سے مبارک بھی ہے اے نسبتاں بھی بڑیاں نے انہاں بزرگاں دی نسبتاں نو اگر نال لے کے چلیے نا تے خدا دی قسم ہے اللہ تو ماں جہانہ وچ بیڑے پار کر دیندا ہے اسی جنہ دے مریداں بھیرا شریف حضور ضیاء الامت حضرت پیر محمد کرم شاہ رحمت اللہ تعالیٰ علیہ الازہری آپ دے پیر و مرشد نے پیر سیال والے پھر ساڈا بھی آکھنا تے حق بندا ہے نا میں کچھ بھی نہیں او سارا کرم سیالاں دا کوئی جوڑا لالاں دا میں تے کچھ بھی نہیں او سارا کرم سیالاں دا او بڑے لجپال نے جنہاں نے بھیرا شریف والے نو رنگ لایا جنہاں نے گولڑا شریف والے نو آباد کیتا سیال شریف والے معظم آباد شریف والے اندے پیر نے سیال شریف والے چک میانا والے نو فیض عطا کرنا والے نے سیال شریف والے اللہ دے فضل و کرم دے نال ساری کائنات تے اللہ دے نبی دی طریقت دا فیضان آباد پہ کر دینے اے اوہی فیضان ہے جڑا بدر والے مسلمانہ نے رب دے یار دی نوکری دے اندر آکے اپنی امت نو عطا فرما دیتا دوستان گرامی قدر حضور دے صحابہ کرام رات نو جدوں اوتھے موجود نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے سارے جدوں سینگے نے
کافر کھا پی کے سو گئے نے، مسلمان بھکھے پیاسے اللہ تے اللہ دے یار دی محبت وچ سہ گئے نے۔ اللہ دے یار نے مصلی بچھا لیا، حضور مصلی بچھا کے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے۔ مصلی بچھا کے کدی سرکار کھڑے ہو کے دعا منگدے نے، کدی بیٹھ کے دعا منگدے نے، کدی سجدے وچ جا کے دعا منگدے نے، کدی اللہ دے سونے محبوب گوڑیاں بھار ہو کے دعا منگدے نے۔ اتنی آہوزاری دے نال، اتنی رکت دے نال حضور دی چادر مبارک بار بار حضور دے کندھیاں تو گر جاندی ہے۔ اینج حضور نے دونوں پاسے پلے چادر دے اتنا سر جھکاندے نے، اتنا سر نیواں کر دے نے، حضور دی چادر مبارک زمین تے آ جاندی ہے۔ حضرت ابو بکر کہندے نے حضور روندے جا رہے نے، آہوزاری پہ کر دے نے۔ ایک دعا جڑی صرف بدر دے میدان وچ سنی گئی، اللہ دے محبوب نے اللہ نہ کیڑی نیاز دی گل کیتی ہے، ناز دی گل کیتی ہے۔ فرمایا اللہم ان تہلک ہذہ العصابۃ فلن تعبد فی الارض ابدا۔ اے مولا میں مٹھی بھر مسلماناں نو لے کے آ گیا ہاں، یا اللہ میں اپنے گنے چنے تھوڑے جے بندے لے کے آ گیا، اگر اے مارے گئے یاد رکھ لے قیامت تک تیرا نام لین والا کوئی باقی نہیں رہے گا۔ مولا انہاں دی مدد فرما دے، اے میرے مولا انہاں دی مدد فرما دے۔ اتنا روندے جا رہے نے، حضور دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو جا رہی ہے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے اتھے ہی ونڈ ہو گئی ہے، اگر چاہندے ہو کہ رب دی مدد تہاڈے نال ہوے، رب دے کولوں رو کے منگیا کر، اللہ تینوں اپنی مدد عطا فرما دے گا۔ حضور دعاواں پہ کر دے نے، اچانک حضور نے سجدے چو سر چایا، نعرہ تکبیر بلند کیتا ہے، حضور دے چہرے تے بہار آ گئی ہے۔ میں پوچھیا سنیا کیڑی گل ہے؟ حضور تے اللہ تے تواڈے نال مدد دے وعدے پہلے کر دیتے ہوئے نے۔ اللہ دے یار نے فرمایا مدد دے وعدے تے پہلے دے موجود نے، ہن اللہ کریم نے اپنے فرشتیاں دی مدد سامنے عطا فرما دیتی ہے، فرشتیاں دی مدد دے دیتی ہے۔ سرکار ساری رات دعاواں کر دے رہے، دعاواں کر دے فجر دی نماز دا ویلا آ گیا، اور اس سے رات دے ویلے اللہ پاک نے مسلمانہ دیاں دعاواں نو سنیا، رب ذوالجلال نے بارش عطا فرما دیتی ہے۔ جدوں بارش آئی نا، ہن او زمین جڑی نیویں آئی جتھے کافر اپنا لشکر لے کے بیٹھے آئے، سارا پانی رڑ کے اس پکی زمین اتے گیا، اتے چکڑ بن گیا۔ انہاں دے واسطے خیمے لانا بھی مشکل ہو گیا، بہنا اٹھنا مشکل ہو گیا، اور حضور دے صحابہ اچھی زمین اتے آن، جڑی ریتڑی زمین آئی او دے تے پانی کھڑوتا تے او زمین پیٹی ہو گئی۔ اللہ پاک دے محبوب نے فرمایا ویکھیا میرے صحابہ جدا بھروسہ رب دی ذات تو ہوئے نا، اللہ دے واسطے اسباب پیدا فرما دیندا ہے۔ صبح ہوئی جدوں جنگ شروع ہو گئی، حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام دیاں صفاں سیدھیاں کروا رہے نے۔ ایک صحابی نے حضرت سواد جدو او لائن اچ کھلوتے آئے، حضور نے اس طرح چھڑی ماری نا، انہاں لگ گئی، جس وے لائن سیدھی کراندے پے سوٹی حضور دے صحابی نو لگ گئی۔ سرکار دوبارہ اتھو لگ گئے نا، انہاں عرض کیتا یا رسول اللہ میں چاہندا کہ کسے انسان دے نال تہاڈی طرفوں نا انصافی تہاڈے نامہ اعمال وچ نہ ہوے، تسی میں سوٹی ماری ہے تے میں دا بدلہ لینا چاہنا، میں دا بدلہ لینا چاہنا۔ اج ویکھو صرف سپاہ سالار نہیں بلکہ او ذات ہے جدہ یہ کلمہ پڑھ دینے۔ حضور نے مائنڈ نہیں کیتا، آپ نے یہ نہیں فرمایا کہ تو بڑی توہین کر دیتی ہے۔ حضور نے فرمایا اگر تین تکلیف ہوئی ہے تو محمد اپنی جان دے وچوں بدلہ دینے واسطے حاضر ہے۔ سرکار آگے سامنے کھلو گے، فرمایا میں حاضر ہاں۔ حضرت سواد کہندے نے یا رسول اللہ انج نہیں، سوٹی مین دے ہو نا تے سنیا جس وے میرے پیٹ ہوتے میرے سینے ہوتے سوٹی لگی آئی نا، میرے سینے ہوتے کپڑا ہٹے ہوئے آئی، ننگا میرا جسم آئی، تے ہن میں کپڑے دے اتو بدلہ نہیں لواں گا، میں بدلہ لینا پورا پورا۔ حضور نے فرمایا کیویں راضی ہیں؟ انہوں نے عرض کیتا سونے اپنے جسم تے کپڑا ہٹا سوتے تا میں بدلہ لے سانا، تا میں سوٹی اپنی وہ بدلہ پورا کر سا۔ حضور تے صحابہ حیران نے، ایک ایسا بندہ جڑا سرکار دے حکم ہوتے جان دین واسطے جنگ وچ آ گیا، ہن نکی جی گل ہوتے اتنا وڈا معاملہ بنا کے بیٹھو ہے۔ برادران گرامی قدر، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ناگواری دا اظہار نہیں کیتا۔ حضور رحمت عالم نے فرمایا اے میرے صحابی جویں کر کے تو بدلہ لینا چاہنا ہے آ جا، محمد بدلہ
دے دے گا. عرض کرتے نے سنیا اپنے پیٹ اور اپنے سینے تو کپڑا تے ہٹاؤ, اس تو بعد میں بدلہ لواں گا. صحابہ دیاں چیخاں نکل گئیاں. میرے آقا کریم نے بغیر محسوس کیتے ہیں اپنی قمیض اپنا کرتے دے بٹن کھول کے سینہ سامنے کر دیتا ہے. جدو سینہ سامنے آیا حضور دے صحابی حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے گئے نے, جا کے لپٹ کے حضور دے سینے دے بوسے لینا شروع کر دیتے نے, حضور دے جسم پاک نو چومنا شروع کر دیتا ہے. پھر قدماں تے گر گئے نے, کہندے نے سنیا ساڈی کے مجال ہے اسی تہاڈے کو بدلے لویے. یا رسول اللہ ساڈیاں تے جاناں دے مالک تسی ہو, تہاڈے نام سن کے اسی اپنی جاناں قربان کرنے واسطے آ گئے ہاں. سونیا بہانہ میں اس واسطے کیتا ہے, ہن جنگ واسطے جا رہے ہیں, پتہ کوئی نہیں کس بچ کے آنا کیڑا مر جاوے گا. یا رسول اللہ میرا دل کیتا ہے کسے بہانے آخری ویلے تہاڈے جسم دے نال مس ہو جاواں. میرے آقا دے صحابہ کرام جہاد دے میدان وچ کھلو کے بھی حضور دا قرب حاصل کردے جا رہے نے تے دنیا نو دستے جا رہے نے جہاد اگرچہ بڑی وڈی عبادت ہے, رب دے نام تے تلواراں اٹھانا بڑا وڈا کم ہے, لیکن یاد رکھ لو بیڑا اسے دا پار ہوے گا جڑا مصطفیٰ دے نیڑے ہو جائے گا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے بدلے تو انکار نہیں کیتا, حضور نے اپنی طرف ہوتے بدلے واسطے اپنا آپ پیش کر دیتا. پھر جنگ دا جدوں آغاز ہویا, جنگ شروع ہو گئی ہے, حضور نے اپنے 3 صحابہ کرام نو سب تو پہلے بھیجیا, حضرت علی اور مرتضیٰ نو بھیجیا, حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نو اپنے چچا جان نو بھیجیا, اور حضرت ابو عبیدہ نو بھیجیا. حضرت حمزہ بھی جوان نے, حضرت علی بھی طاقتور نے, حضرت ابو عبیدہ ضعیف اور کمزور نے. جدو آمنے سامنے 1 to 1 مقابلہ ہویا, حضرت علی نے اپنے دشمن نو فوراً قتل کر دیتا, حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی اپنے دشمن نو فوراً قتل کر دیتا. حضرت ابو عبیدہ بڈھے سن, انہاں دا مد مقابل کافر انہاں تے غالب آن لگا. بڑی دیر تک جنگ جاری رہی ہے. حضرت علی اگے گئے نے, حضرت علی نے اگے جا کے حضرت ابو عبیدہ دے مد مقابلے چاہن والے کافر دا بھی سر تن تو جدا کر دیتا ہے. حضرت ابو عبیدہ نو زخمی حالت چ لے کے حضور دے کول آئے نے. سرکار نو عرض کردے نے یا رسول اللہ تہاڈے دشمن نو مار کے آیا وا, تہاڈے غلام نو تہاڈے کول لے کے آیا وا. حضرت عبیدہ دیاں آخری ساواں نے سا بڑی رک رک کے آندی پئی ہے. حضور نو ہاتھ جوڑ کے کہندے نے سنیا ساری زندگی کچھ نہیں منگیا, اج ایک سوال کراں تے سنیا رج تے نہیں فرماؤ گے؟ یا رسول اللہ ریجیکٹ تے نہیں کر دے ہوگے؟ حضور نے فرمایا منگ میرے صحابی کی منگنا چاہنا ہے. سرکار دا صحابی کہندا یا رسول اللہ آخری ویلا قریب ہے, ہن دنیا تو جان لگا وا, میرا دل اے کر دے تہاڈے قدماں دے وچ سر رکھ کے جان قربان کر دیواں. یا رسول اللہ اپنا ننگا قدم مبارک اگے سامنے کر دیو. حضور نے اپنا قدم مبارک سامنے کیتا ہے. حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ اپنا رخسار سونے دے قدماں تے رکھ کے نعرہ بلند کیتا ہے, کائنات والیو گواہ ہو جاؤ جڑا مصطفیٰ دے قدماں تے سر رکھ کے جا رہا او زندگی دی بازی جت کے جا رہا ہے. پھر اللہ کریم دی نصرت کی میں آئی ہے, اللہ کریم دی طرف مدد کس طرح آئی ہے. حضور دے صحابہ بدر والے کہندے نے اساں ویکھیا کی ہے, اسی اجے تلوار چاہندے ہاں, ساڈی تلوار ہوا دے وچ ہوندی ہے, سامنے کافر دا سر تن تو جدا ہو جاندا ہے, او دا خاتمہ ہو جاندا ہے. یا رسول اللہ اے کی وجہ ہے؟ اللہ دے محبوب نے فرمایا اے میرے صحابہ اے رب اپنا وعدہ پیا پورا کردا ہے کہ جدوں تساں اللہ دے نام تے سب جو قربان کر کے آ گئے ہو, اللہ نے جبریل نو بھی بدر وچ تہاڈا سپاہی بنا کے بھیج دیتا ہے. رب نے 5000 فرشتیاں دی فوج نو تہاڈے نال لڑن واسطے بھیج دیتا ہے. تہاڈے نال ہو کے کافراں دا مقابلہ کردے جا رہے ہیں. اس تو پہلے میرے بھائیو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑی سونی گل بیان کر دینے. حضرت انس میرے آقا دے صحابی نے, آپ کہہ دے نے جدوں صبح جے جنگ شروع ہوئی نہیں ہے, حضور نے اپنے ہتھاں دے اندر کھجور دی سوٹی پکڑی ہے, کھجور دی چھڑی پکڑ کے رب دے یار نے اس ریتلی زمین اتے نشان لگا دیتے نے. حضور ایک نشان لاؤندے نے, لا کے فرماندے نے ایتھے اتبا گرے گا, ایتھے شیبہ گرے گا, ایتھے اتبا گرے گا, ایتھے ولید گرے گا. نشان لاؤندے جا رہے نے, کافراں دے نام لیندے
جا رہے نے اسی سمجھ لیا جدو حضور دی زبان وچوں گل نکلیے ہن اے سارے اتھے ہی مرن گے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے جنگ تو بعد میں ویکھیا میں او نشانہ والیاں جاواں نو جا کے ویکھیا ہے خدا دی قسم ہے ہر کافر اوتھے جا کے ڈھے کے مریا ہے جتھے میرے آقا نے سوٹی دا نشان لگایا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے دو چھوٹے چھوٹے بچے نے معوذ تے معاذ نکیاں نکیاں تلواراں ہاتھ وچ پکڑیاں ہوئیاں نے میرے کو آ کے پوچھ دینے چاچا سن اے تے دس ابو جہل کتھے ہے ابو جہل کیڑے پاسے ہیں میں حیران ہو گیا میں آکھیا او تے لیڈر ہے اپنی فوج دا او تے قائد اور سپاہ سالار ہے اپنی سائیڈ دا تساں او دے نیڑے جاؤ گے تہاڈی جان نو خطرہ ہو جائے گا انہاں نکیاں آکھیا جان پیاری ہوندی تے گھر کیوں نہ بہ جاندے جان نہیں پیاری مصطفیٰ دی شان پیاری ہے اونا بچیاں آکھیا اسی جاواں گے سر دھڑ دی بازی لگا دیواں گے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو انہاں آکھیا بچیاں نے اے چاچا جی سن دسو تے صحیح اگلا کام ساڈا ویکھنا اس دشمن خدا و مصطفیٰ دے پر خچی اڑا کے رکھ دیواں گے ساڈے ول دھیان کرنا حضرت عبد الرحمن بن عوف رحمت اللہ تعالی علیہ و رضی اللہ تعالی عنہ آپ نے دسیا او جڑا لشکر دے اندر اچھی جگہ تے موجود ہے او ابو جہل اے ننے مجاہد چل دے گئے نے پتہ ہی نہیں لگن دیتا چپ کے جا کے ابو جہل تے وار کیتا ہے او دا سر تن تو جدا کر کے رکھ دیتا ہے تے دس دیتا کائنات والیو اے نہ سمجھنا کہ ساڑھے اندر طاقت کتنی ہے اگر مصطفیٰ دی عزت دے پہرے دار بن جاؤ گے ناموس رسالت دے پہرے دار بن جاؤ گے او عرشاں دا مالک آپ تہاڈی مدد کردا جائے گا اللہ کریم نے بدر دے میدان ہے اپنے محبوب دے غلاماں نو مدد عطا فرمائی فتح عطا فرمائی آج دا مسلمان کیوں محکوم ہے آج دا مسلمان کیوں ذلیل ہوندا پیا علامہ اقبال رحمت اللہ تعالی آپ نے نسخہ دست دیتا فرمایا فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے کتار اندر کتار اب بھی بدر والے مسلمانہ جیسا جذبہ تے لے کے آ ویک فرشتے کیویں تیرے نال آوندے کیویں تیری تھوڑی تعداد نو اللہ اضافہ عطا فرمائے گا آخری گل عرض کرنا چاہنا جدوں حضور انہاں سارے قیدیاں نو جنگی قیدیاں نو فتح تو بعد لے کے آ گئے نے نا مدینہ پاک دے اندر انہاں دیاں رسیاں کس کے بن کے مسجد نبوی دے اندر انہاں نو سٹ دیتا گیا کافراں نو قیدیاں نو حضور دے غلام حضرت بلال آپ دی پہرے داری ہے حضرت بلال کہندے نے ادھی رات دے ویلے میں ویکھیا سرکار مسجد نبوی دے سین وچ ٹہلدے پے نے چلدے پے نے چہرے اتے پریشانی اور غم دے آثار نے میں ویکھیا تے میں حیران ہو گیا یا رسول اللہ اتنا لمبا سفر کر کے اسی آیا جنگ لڑ کے آیا تھک گئے اسو آپ آرام کیوں نہیں فرما رہے حضور نے فرمایا کہ انہاں کافراں دیاں انہاں قیدیاں دیاں رسیاں تسی چنگیاں کس کے بنی ہوئیاں نے نا اے درد دی وجہ تو ہائے ہائے پہ کر دینے انہاں دی ہائے ہائے سن کے مصطفیٰ دی نیند اڑ ویندی ہے حضرت بلال کہندے نے یا رسول اللہ اے تے دشمن نے انہاں دی فکر کیوں پہ کر دے ہو میرے آقا نے فرمایا او تے دشمن نے پر میں تے رب دے رحمت للعالمین بنا کے بھیجے آئے رسیاں ڈلیاں کر دیتیاں گئیاں صبح فجر دی نماز تو بعد حضور نے صحابہ کو مشورہ لیا انہاں نے کیا کرنا چاہیے حضرت عمر سب تو پہلے اٹھے حضرت عمر نے آکھیا یا رسول اللہ جڑے میرے لگ دے نا وہ میرے حوالے کرو میں انہاں دا سر آپ پہ لا دے سا جڑے حضرت ابو بکر دے رشتہ دار نے انہاں دے حوالے کرو تاکہ آئندہ کسی نو اسلام دے خلاف آن دی جرت نہ ہوئے انہاں دے حوالے کرو او ذبح کر دین جس صحابی دا جڑا رشتہ دار ہے اپنے ہتھاں دے نال اس نو ذبح کرے حضور نے فرمایا بیٹھ جاؤ تھوڑی دیر تک حضرت صدیق اکبر عرض کر دینے یا رسول اللہ میرا مشورہ اے ہے
کہ کچھ لے دے کے کچھ جمع تفریق کر کے نا انہاں معافی دے دیتی جاوے، ہو سکتا ہے ایک دفعہ معاف کریے تے اللہ انہاں دے دل دے وچ اسلام دی محبت پیدا فرما دے وے۔ حضور نے حضرت ابو بکر صدیق دے مشورے نو قبول کیتا اور فدیہ لے لیا، فرمایا جدے کول فدیہ ہے او فدیہ دے دے وے، جدے کول فدیہ واسطے کچھ نہیں نا مسلمانہ دیاں 10 بچیاں نو پڑھنا لکھنا سکھا دے وے، اسی انہوں آزاد کر دے وانگے۔ ادھے تو میرے آقا نے تعلیم دی اہمیت نو واضح کر دیتا کہ انسان دی قیدی بن جانا، غلام ہو جانا، یہ اتنی وڈی دولت نہیں جتنا علم حاصل کرنا وڈی دولت ہے۔ پھر حضور نے جنہ دے کول مال و دولت نہیں انہوں نے ویسے ہی آزاد کر دیتا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، بس آخری 2 منٹ کے اندر گفتگو ختم کر رہے ہیں، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے سکے چچا جان، وہ بھی جنگی قیدی آئے، اجے تک انہیں اسلام قبول کو نہیں سی کیتا۔ وہ آئے نے، حضور نے فرمایا چچا جی تسی بھی اپنے حصے دا فدیہ دیو نا، آزاد کریے۔ انہوں نے کہا بتیجے تو انہیں پتہ ہے میرے حالات بڑے مارے نے، میرے کو کوئی شے نہیں نہ فدیہ دے سکتا۔ حضور نے فرمایا سچی گل ہے کوئی فدیہ نہیں، کوئی رقم نہیں؟ انہوں نے کہا جی کوئی نہیں۔ میرے آقا نے فرمایا یاد کرو جنگ تے وین تو پہلے کمرے دے اندر کنڈی مار کے میری چاچی نے سونے دی اٹ دیتی آئے تے آکھیا جے میں بچ کے آ گیا تے میں آپ استعمال کر لیسا، جے میں مر گیا نا اس اٹ دے نال تہاڈا گزارا ہو ویسی، او اٹ کیڑے پاسے ہے؟ اے گل سن کے حضرت عباس دے تے کپ کپی تاری ہو گئی، عرض کر دے نہیں اے بھتیجے محمد میں نے پتا تے اس وے لگ گیا، تسی تھوڑے آؤ اسی بڑے آس، لیکن اللہ نے دہن جتا دیتا، پر اے جڑی تسا میرے دل دی گل بجھ لئیے نا ہن میں گواہی دینا رب نے دہن سچا رسول بنا کے بھیجے آئے۔ سونے کلمہ پڑھا کے میں نے بھی دائرہ اسلام دے اندر داخل فرما دیو۔ اور حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے بھی اگرچہ گل کرنی آئی لیکن گفتگو دا ٹائم نہیں ہے، ایک گل عرض کر کے گفتگو ختم کرداں۔ حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ بڑی بڑی شخصیت نے، آپ نے اپنے مکتوبات شریف اندر لکھیا کہ میں جدو ارواح آخداس نا اشالے ثواب کرداس تے میں حضور دا نام لینداس کہ یا اللہ اس سارے میرے کلام دا ثواب حضور نو پہنچا دے، حضور دی آل نو پہنچا دے، فلاں فلاں نو پہنچا دے۔ ایک واری حضور رات نو میرے خواب اس تشریف لے کے آئے، سرکار نے میں نے ویکھیا نا تے فوراں دوجے پاسے منہ پھیر لیا، سرکار نے میرا تکیا ہی نہیں ہے، نظر انداز کر دیتا۔ میں گیا جا کے ہاتھ جوڑ کے ادب نے عرض کیتا سونے میرے کو کیڑی غلطی ہو گئی ہے، اگر تسا نظر پھیر لی تے کون ساڈا سہارا بنے گا؟ حضور نے فرمایا جدوں ارواح آکھ دیو ایصال ثواب کر دیو ساریاں دے نام لیندے ہو، حضرت عائشہ دا نام کیوں نہیں لیندے؟ دوان پتہ نہیں میں کھانا عائشہ دے گھر دے وچ کھانا۔ اس تو بعد جدوں بھی ارواح آکھنی ہے نا میریاں بیویاں نو بھی او دے اندر ضرور شامل کرنا۔ اتنی عزت والیاں نے کہ جنہاں دے اوتے الزام لگائے اللہ دے نبی نے خود اس دا جواب نہیں دیتا، کسے صحابی نے جواب نہیں دیتا، بلکہ سورہ نور پڑھ کے ویکھ لو رب نے خود اس دا جواب عطا فرما دیتا۔ فرمایا میرا نبی بھی پاک ہے، نبی دے گھر والے بھی پاک نے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ اپنے دین دی سچی سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔